در آقا پہ سر اپنا جھکا لیتے ہیں، ہم در آقا پہ سر اپنا جھکا لیتے ہیں۔ حامدا مصلیا اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وعلمك ما لم تكن تعلم وكان فضل الله عليك عظيما صدق الله العظيم قال النبي صلى الله تبارك وتعالى عليه وسلم أنا سيد ولد آدم يوم القيامة ولا فخر بيدي لواء الحمد يوم القيامة ولا فخر آدم ومن سواه تحت لوائي يوم القيامة ولا فخر أنا أول من ينشق الأرض يوم القيامة ولا فخر أنا أول من يقرع باب الجنة ولا فخر الفقر فخري أو كما قال صلى الله عليه وسلم قال النبي صلى الله تبارك وتعالى عليه وسلم لعلي بن أبي طالب أما ترضى أن تكون مني بمنزلة هارون بن موسى لكن لا نبوة بعدي ولا رسالة بعدي قال النبي صلى الله تبارك وتعالى عليه وسلم من أحبني كان معي في الجنة صدق رسوله النبي الأمين ببركة إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا ومولانا محمد وبارك سارے احباب انتہائی محبت نال پڑھو الصلاة والسلام علیک سیدی یا رسول اللہ الصلاة والسلام علیک سیدی یا حبیب اللہ الصلاة والسلام علیک سیدی یا شفیع المذنبین وعلا آلک واصحابک سیدی یا رحمت للعالمین۔ ذوی الاحتشام میرے مسلک دے مقتدر مستند علماء کرام مداحان شیری لسان عمائدین بزرگان دین نوجوان دوستو تو سپائیاں دے اس گاؤں لب دے اندر بندے ناچیز و خاکسار حضرت علامہ مولانا برادر مکرم مفتی محمد نعمان صاحب دی محبت بری دعوت تے حاضر خدمت ہے۔ سارے بھائی بچے دعا کرو اللہ سب دا آنا بینا قبول کرے آمین۔ تسی جتنے پیار نال بیٹھو گے انشاءاللہ العزیز میں اسی طرح ہی چند معروضات تانوں سناواں گا۔ مجھ تو پہلے ایک عظیم عالم دین بہت خوبصورت انداز دے وچ گفتگو کر رہے سن، اللہ تعالیٰ انہاں دی زبان دے اندر برکت دے وے۔ جتنے تسی احباب آئے ہو جاگ کے بیٹھو گے تو میں جاگ کے تقریر کراں گا، میں تقریر پڑھن نہ آیا کرن آیا۔ گل سمجھو میری، ایک ہونا ہے پڑھنا ایک ہونا ہے کرنا۔ تسا کی پتہ نہ لگا بھی مولوی صاحب آکھیا کہ ہے تو مینوں بھی کوئی چیز پلے نہ پوے بھی میں کتھے گیا اس نو آہنے پڑھنا تے توانوں بھی پتہ چلے بھی آئے ساں تے خالی دامن آئے ساں تے کچھ موتی لے کے ہون آیا اس نو آہ دن تقریر کرنا۔ میری طبیعت خراب ہوئے ٹھیک ہوئے رات ہوئے دیہاڑ ہوئے مسجد دی چھت ہوئے کسی بندے دے گھر دا ویڑا ہوئے گرمی ہوئے سردی ہوئے میں تقریر پڑھن نہ جاندا ہوندا کرن جاندا ہوندا لب والے وہ اج بھی پڑھن نہ نے آیا کرن آیا جی۔ ایک باری پھر بولو پیار دے نال سبحان اللہ۔ جڑے بندے کوئی تھوڑے بہت ناراض بیٹھے میرے نال یا سٹیج تک بیٹھے کسی عالم نال ناراضن میں انہاں دی طرفوں بھی معافی منگنا اپنی بھی ہاتھ جوڑ دا۔ ناراض نہیں ہونا، حضور دے ذکر دے وچ آئے ہو اللہ تعالیٰ توانوں عزت عطا فرمائے۔ جس بندے نو اس گل دا یقین ہے کہ زبان نبی سونے دے صدقے عطا ہوئی ہے وہ جوڑے ہتھاں دی لاج رکھے تے سبحان اللہ اچھی آکے ایک باری پھر بولو پیار نال ماشاءاللہ ماشاءاللہ ماشاءاللہ۔ جاگ کے بیٹھو گے تے جاگ کے تقریر کراں گا۔ میں جتھے تقریر کرن جاواں نا اگر پا خون میرا لگے تے چٹاکی چٹاکی لوگاں دا بھی میں لا کے آندا ہوندا ہاں جی یہ میری مجبوری سمجھو یا غلطی سمجھو اچھی ذرا سبحان اللہ بولو ایک باری۔ مہربانی تھوڑی مہربانی مہربانی اللہ تعالیٰ تانوں عزت عطا فرمائے۔ میں بس اپنی تقریر وال آ گیا۔ پڑھن پڑھان دے اندر
کمی تا رہ جاندی ہے پڑھان والا استاد ٹھیک نہ ہوئے سمجھا نہ سکے یا پڑھیا چنگا نہ ہوئے تے یا استاد تے پڑھیا چنگا ہے طالب علم ذہین نہیں کنزین ہے انہوں سبق یاد ہی نہیں رہندا یا یہ دوئے گلہ نہ ہو من استاد بھی ذہین ہے طالب علم بھی ٹھیک ہے جڑا نصاب پڑھایا جا رہا ہے وہ ٹھیک نہیں پھر بھی پڑھن پڑھان دے اندر کمی رہ جاندی ہے میرے لب دے بھائیو ایمان نال ذرا دسیو پڑھان والا خدا ہوئے تے پڑھن والا مصطفیٰ ہوئے تے جڑا نصاب پڑھایا جا رہا ہے وہ قرآن ہوئے ایمان نال دسیو کو کمی رہ جاندی گل میں تو انہوں جھٹکی سمجھاواں ذرا سبحان اللہ اچھی ہوئی ہن قرآن پاک دے اس جملے دا معنی سنو اللہ سونا فرماندا ہے وَعَلَّمَكَ مَا لَمْ تَكُنْ تَعْلَمْ سونیا پڑھایا میں تے پڑھیا تو ہیں آہا سکھایا میں تے سکھیا تو ہیں تے پھر کیوں نہ آکھئے وَقَانَ فَضْلُ اللَّهِ عَلَيْكَ عَظِيمًا کہ تیرے تے اللہ دا واقعی بہت بڑا فضل ہے میرے بھائیوں اور میرے دوستو آج بعض لوگ یہ پیاخ دن کہ اے بریلویاں دا عقیدہ ہی غلط ہے اے اللہ نو بھی عالم الغیب مندن تے نبی پاک نو بھی علم غیب دا مالک مندن میں کہا نہیں منن دے اندر بڑا فرق ہے عالم الغیب اللہ نو اسی اور اعتبار نال مندے ہیں مدینے والے مصطفیٰ نو اور اعتبار نال مندے ہیں میں کہا اگر تینوں یقین نہیں آندا تے چل آ تینوں اپنا عقیدہ دسیے میں آج اللہ دے قرآن چوں تو انہوں 6 غیب سنانے 6 غیب تے پھر انہاں 6 نمبران دے بارے چ دسنا ہے بھئی مدینے والے نو 6 دے 6 آندے سن یا نہیں سن آندے کچھ چیز ذرا سبحان اللہ بولو آئے ہائے گل ہو جڑی قرآن چ ملے تے میں تقریر دے وچ قرآن پاک ضرور پڑھدا ہوندا کیونکہ بعد وچ میں انتظامی والے نو فون کرن دی ضرورت ہی نہیں پیندی بھئی میری تقریر چنگی ٹھکی ہے یا نہیں ٹھکی کیونکہ جس تقریر وچ قرآن آ جائے وہ اتھے بھی قبول ہے اگے بھی قبول ہے آئے ہائے توجہ رکھو ایک سونا جہا نوجوان کرسی تے بیٹھے ہے تے 10 نوجوان اگے ہاتھ وچ کاسے لے کے کھڑتے ہوئے دیکھا آنا جی غلہ ادھر پاؤ دعا آنا ادھر پاؤ تریا آنا ادھر پاؤ چوتھا آنا ادھر پاؤ تے اے جڑا کرسی تے بیٹھے ہے نا انہوں پتہ چل گیا بھئی اے اوہی جنا رات دے اندھیرے چ مینوں کھوٹ سٹیا سی لیکن بھائیاں نو نہیں پتہ چلیا کہ اے ساڈا بھائی یوسف ہے ہائے اللہ دے نبی نے فرمایا 10 ہو یا تعداد وچ زیادہ ہو انہاں آکھیا نہیں 12 ساں ایک گم گیا ہے ایک ابیرا کول ہے آپ نے فرمایا جڑا ابیرا کول ہے اگلی باری انہوں بھی نال آنو نہ تے غلہ زیادہ لبسی اگلی باری آئے تے 11 آئے اللہ نے فرمایا سونے محبوبہ میرے پیارے یوسف ہن بھرا آ رہے ہی تے بڑا ڈاڈا وچھڑے آئی تے بڑا اداسے آئی تے ویر نو ذرا کمرے لے جانا تے ایک تے گھٹ کے سینے بھی لا تے دعا اپنے چہرے دا گھنڈ بھی لا اللہ دے نبی لے گئے بنیامین نو کمرے دے اندر اور چہرے دا گھنڈ لایا ویر نے ویر نو تکیا ہائے اداسیا تے بچھڑیا اپنے ویر نو جپھا مار لیا نالے روندے جاون نالے تکدے جاون تے آخدن ویرا ہن میں انہاں ظالماں نال کوئی نہیں جانا ہن میں تیرے نال رہ سا آپ نے فرمایا میرے کول تے کوئی قانون ہے کوئی نہیں کہ تینوں میں اپنے کول رکھ لواں تینوں میں نال ہی بھیجساں جتھوں تو آیا ہے تے آپ نے عرض کی تھی ویرا قانون بھی تیرا حکومت بھی تیری اقتدار بھی تیرا تو ہی مالک ہے ہر شے دا لیکن میں نہ جاندا میں ہن انہاں نال نہیں تیرے نال رہساں آپ نے فرمایا تیرے تے پھر مینوں چوری دا الزام لانا پیا سی بنیامین آخدے ویرا جو مرضی کر انہاں نال نہیں تیرے نال حضرت یوسف دے ذہن دے اندر ترکیب آئی تے جدوں انہاں نو غلے دین لگے نا تے بنیامین دی بوری وچ ٹوپا چھپا چھوڑیا جس نال گندم دی پیمائش کیتی جاندی سی تسی ٹوپا ہنے ہو یا جو ہنے ہو او جڑا پیمانہ جس نال پیمائش ہونی سی انہاں نو نہ پتہ چلیا بھی اے واردات ساڈے نال ہو گئی ہے تے حضرت بنیامین دی بوری ٹوپا اے جدوں کچھ قدم چلے نا گلا لے کے تے پچھوں گودام دے سنتریاں نے آواز لائی او نوجوانوں کھل جاؤ یہ سارے کھلو کے مڑ کے تکڑن کی گل ہے تے گودام دے سنتری آدن چنگی لاج رکھی نے ہے ایک تے غلہ لے لیا نے تے دعا بادشاہ نہ ٹوپا بھی چوری کر کے دے تے اے اگواں ہے نا اسی تے نبی نے پتر ہاں اسی چور نہ انہاں آکھیا اگر چور نہ تے پھر تلاشیاں دیو میں تو اندستا پہ ہاں اس میں چشتی مزاج دا بندہ جے کڑکا دھڑکا نہ ہوئے میں نو تقریر بھول جا دیجئے میں قسم چاہ کے بیادا اچھی بولو ذرا سبحان اللہ ایک باری پھر بولو ایڈا
سیالہ بھی کوئی نہیں جڑا تسا بنایا خدا نے بندے میں بھی تسا نے نال نہیں جڑا نہ کوئی چادر نہ کوئی پھلا کوئی چیز کوئی نہیں کیونکہ میرا ایمان ہے کہ حضور کے عشق کی گرمی موسم کی سردی پہ حاوی ہے ذرا جینے سبحان اللہ بولو مہربانی تھوڑی مہربانی بولو گے تو میں انشاءاللہ دو چار گلاں سناواں گا تے اگر تساں بولنا بند کر دیتا تو پھر میرے کو تقریر کرنے ہونی میں پھر ٹر جا سنجے میں گل پہلے کی کردا پیا توجہ رکھو میرے بھائی اور دوستو انہاں نوں پتہ نہ چلیا کہ اے واردات ہوئی ہے انہاں آکھیا چور نہ تے تلاشیاں دے انہاں آکھیا جی لو تلاشیاں ایک بوری کھولی ٹوپا کو نہ ملیا دوئی کھولی نہ ملیا تری کھولی نہ ملیا چوتھی پنجویں چھویں ستویں اٹھویں 10 بوریاں کھل گئیاں ٹوپا کو نہ ملیا تے جدوں چیک کرنا لیاں 10 بوریاں دی تلاشی لے لینا آہ دن یرا وڈیاں نیاں بوریاں چو نہیں ملیا تے اے جڑا چھوٹا ہے اس بوری چو بھی نہیں لبن لگا لگنا ہے اے اسانے چور نہیں انہاں کی جان دیو اے جڑے وڈے سن انہاں آکھیا نا نا ساڈی تلاشی لئی نے تے نکے دی بھی لو نا ابیراں نو جا کے کدرے اے نہ آکھدا رہے بھئی میں تے بڑا نیک ہاں تے پارساواں اگلے سارے نیاں تلاشیاں لیاں نے میری نہیں ہوئی اس نے بھی بوری پھرولو بوری پھرولی تے ٹوپا نکل آیا قانون ہے اسی بھئی جڑا بندہ چور او 1 سال بادشاہ دا ملازم حضرت بنیامین نو حضرت یوسف نے قانون دی روشنی چ اپنے کول رکھ لیا اے آئے 11 سن تے پہنچے اپنے ابا جان کول 10 تے اتھے جا کے ابا جان نے اپنے پتراں نال جڑیاں گلاں کیتیاں نا اللہ نو ایڈیاں سونیاں لگیاں کہ قرآن بنا کے مدینے والے نبی تے نازل فرما چھوڑا ہائے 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 تے تھوڑی بہت سر شر بھی میں لاندا ہونا ایڈا بے سرا بھی نہ میں آخدا ہوندا سنی ہوئی ہوندا ہے جس دی نبیاں نال بھی سر ہوے تے ولیاں نال بھی سر ہوے پتہ نہیں تھوڑا کیڑا مزاج ہے بہرحال مینوں نہیں سمجھ آ رہا سنی ہوئی ہوندا ہے جس دی صحابہ نال بھی سر ہوے تے آل بیت نال بھی سر ہوے سنی ایک چاولاں دی پلیٹ دی خاطر انہاں دی محفل وچ نہیں جاندا جڑے حسین دا نام لے کے صدیق نو گالاں کڈن نہیں نہیں سنی حسین کا بھی نوکر ہے ابو بکر کا بھی نوکر ہے ذرا سبحان اللہ بلند آواز نال مہربانی اللہ دا قرآن کہنا ہے ارجعوا الی ابیکم جدوں سارے اپنے ابا جان کول پہنچے بھیجے 11 تے آئے 10 ابا جان نے آکھیا میرا بنیامین کتھے جے اے کہن لگے یا ابانا ان ابنک سرق بابا تیرے پتر نے چوری کی دیئے وما شہدنا الا بما علمنا تے سانو اور کوئی گل پتہ نہیں سانو ہوئی پتہ ہے جڑی سنتریاں نے دسی ہے وما کننا للغیب حافظین اسی موقع تے گواہ نہیں ہاں قرآن پہ دستا ہے جڑا موقع تے گواہ نہ ہوئے او بھی غیب وما کننا للغیب غیب دے لفظ تے تو غور کرنی ہے میں کڑیاں جگہ تے پڑھنا ہے وما کننا للغیب حافظین موقع تے جڑا گواہ نہ ہوئے او بھی غیب آؤ تو انہوں قرآن دا دوہاں جملہ سناوا بادشاہ مصر دے نو خواب آیا درباریاں نو آکے بلا کے کہندا ہے میں نو دسو نا خواب دی تعبیر اے جھلے تے بللے تے اوترے تے نکمے انہاں کے اسی کے جاننے تیرے خوابانی تعبیر کے وے ایک درباری بڑا سیانا بادشاہ نو کہندا ہے میں نو اگر تھوڑا جہا ٹائم دینا میں جیل میں جاواں ایک بندہ رہندا ہے تے خواباں دیاں تعبیراں دسدا ہے اس آکھیا مینوں ام چاہیے دے اکاں نالوں لبن جا پوچھ کے آ جیل وچ آیا تے آ کے حضرت یوسف نو کہندا ہے جڑیاں اے بادشاہ نو خواب آیا تعبیر نہیں کسے دس سکی تے تیرے کول پوچھنا آیا اللہ دے نبی نے منٹ لا کے تے تعبیر بیان فرمائی تے آن والے نے بادشاہ نو تعبیر بیان کی دی تے بادشاہ کہندا ایڈا لیک بندہ جیل وچ نہیں رہنا چاہیے دا اے لو رہائی دا آرڈر انہوں لے آؤ رہائی دی روبکار جیل سپریڈنٹ دے ہتھ دے اندر آئی تے او بیرک دا جا کے تالا کھول کے کہندا سونیاں تے منمونیاں آ جانا تیری رہائی دا آرڈر آئے آپ نے فرمایا میں ایویں نہیں آنوں ایویں انہاں کے قیدی تے
दुआवां मंगदे ने रिहाई दियां, तू ओपरा कैदी मिले हैं जड़ा बाहर नहीं आना चाहता, वजह किवें? आपने फरमाया नहीं नहीं मैं किसे गल ना लवांगा। मां बालुन निस्वतिल्लाती क़त्तअना ऐदियहुन्ना इन्न रब्बी बिकैदिहिन्ना अलीम। थोड़ा जा पता लगा भी हले जुले हो। हाँ हलासा में से वस्ती आया ना, जरा सुभान अल्लाह अच्छी बोलो। आपने फरमाया पहले नखेड़ा करो ना कूड़ा कौन ते सच्चा कौन। जिन्हां कुड़ियां ने मेरे ते बदकारी दा इल्जाम लाया, मैं जेल विच आया ते इतने साल हो गए मैं जेल दे विच आ, अज उन्हां दा नखेड़ा होना चाहिए। आने वाले ने बादशाह नूं गल दसी, ओ नहीं पिया आंदा, कहंदा पहले सच ते झूठ दा नखेड़ा होवे। बादशाह ने कुड़ियां नूं बुलाया, मैं नहीं अल्लाह दा कुरान कहंदा है। बादशाह कहंदा मा खतबुकुन्ना इज़रावतुन्ना यूसुफ अन नफ्सी। कुड़ियो अज मैनू दसो ना सच्चा कौन ते झूठा कौन। कुड़ियां ने बादशाह दियां बदलदियां अखां वेखियां ते कहंदियां ने सच्ची गल ए वे असी कुड़ियां वां ओ सच्चा। हाय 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 हाय। हुण बादशाह ने अपनी बीवी नूं बुलाया, जुलेखा सामने आई। बादशाह कहता हुण सारियां मन गईयां नी, हुण तेरी दाल कोई नहीं अगलनी, हुण दस ना सच्ची गल के वे। हुण जुलेखा ने वेख्या कि सारा कम खुल गया है। अल्लाह कहता है हस्सल हक़्क़ु अन रावतुहु अन नफ्सी व इन्नहु लमिन अस्सादिक़ीन। सच्ची गल पूछे ना ते काला काला माड़ा दिल उधर कोई नहीं, उधर सारा कुछ साफ है। वो सच्चा है ते मैं कुड़ियां आए गल लगे हुए मेरे लब मील दे भाइयों। जदों नखेड़ा हो गया, सच ते झूठ वखरा हो गया। हुण हजरत यूसुफ ने बादशाह नूं वेख्या, आपने फरमाया ए ना समझे मैं तेनू ब्लैकमेल करन वास्ते सारा काम कीता है, बल्कि नहीं नहीं ज़ालिका ज़ालिका लियअलम अन्नी लम अखुनहु बिलग़ैब व अन्नल्लाह ला यहदी कैदल ख़ाइनीन। मैं ता कम कीता है ताकि तेनू पता चल जाए मैं तेरे ओले पिछे तेरी अमानत विच खयानत नहीं की थी। लिहाजा कुरान दसदा है दुआ गैब ओले पिछे होना, कंड पिछे होना, दीवार पिछे होना। पहला गैब मौके दा गवाह न होना, दुआ गैब ओले पिछे होना। आओ तुहानू अल्लाह दे कुरान चों त्रीया गैब सुनावा। फरमाया आलिमुल गैबि वश्शहादा व हुवल हकीमुल खबीर। जिन्होंने कुरान मजा देंदा जाए वो बोलते जाओ, ते जिन्होंने कुरान ढिड विच वट पाए। अब्दुल्ला मदरवासी उन्हां बदनसीबां कोलों दाद नहीं मंगदा। मुकद्दर वाले बोलो, किस्मत वाले बोलो। अल्लाह फरमांदा है बाहर दियां गल्लां भी मैं जानना वा, अंदर दियां छुपियां हुई गल्लां भी मैं जानना वा। लिहाजा त्रीया गैब छुपी हुई गल दा होना, मख्फी ते पोशीदा गल दा होना। आओ तुहानू कुरान चो मैं चौथा गैब सुनावा। इरशाद बारी तआला ज़ालिका मिन अंबाइल गैब नूही इलैक। सोनिया ए कुरान गैब दियां खबरां ने, असी तेनू वही करने आ। लिहाजा चौथा गैब हकीकत नुज़ूल कुरान। हुण पंजवां गैब सूरह कहफ 15वां सिपारा। इरशाद बारी तआला सयक़ूलूना सलासतुर राबिउहुम कल्बुहुम व यक़ूलूना खम्सतुन सादिसुहुम कल्बुहुम रजमन बिल गैब। वयक़ूलून सबअतुन व सामिनुहुम कल्बुहुम क़ुल रब्बी
أعلم بعدتهم ما يعلمون إلا قليل فلا تمار فيهم إلا مراء ظاهرا ولا تستفت فيهم منهم أحدا. حافظ کڑا کڑا بندہ ہاتھ کھڑا کرے کوئی بن جائے تو حافظ بیٹھا ماشاءاللہ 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 ماشاءاللہ. اچھا ہاتھ لوگ کھڑا نہیں کرتے ڈر نال بھی کدھر امتحان نہ لے لوں میں نہ لینا امتحان ایویں میں پیچھے سبحان اللہ بلند آواز نال بولو. اللہ کریم فرماتا سونیا محبوبہ بعض لوگ کہن کے 3 ولی چوتھا کتا بعض کمن گے 4 ولی 5واں کتا بعض کمن گے نہیں 5 ولی 6واں کتا. سونیا اے ایویں پہ مار دینی اللہ اعلم بعدتہم اے رجمم بالغیب غیب دیاں گلاں تے اللہ انہاں دی تعداد جاندا ہے. لہذا 5واں غیب قرآن چوں اے ثابت ہویا تعداد دا معلوم نہ ہونا تعداد دا معلوم. اچھا ایک اور سنو زور دی نماز انشاءاللہ با جماعت پڑھاں گے اتھی پڑھاں گے ٹھیک ہے تے پریشان نہیں ہونا اور سارے احباب نے انتہائی پیار نال بہنا ہے محبت دے نال بہنا ہے. ذرا بلند آواز نال سبحان اللہ بولو اللہ اکبر. تے 6واں تے آخری غیب اللہ دے قرآن چو اللہ دے ایک نبی محراب دے اندر کھڑے تے مسجد تیار پئی ہوندی ہے کم لگیا ہویا کچھ مستری تے کچھ مزدور آپ محراب دے وچ کھلوتے نے لنٹر والے نہیں پیا دیواراں کھڑیاں ہو گئیاں تے آ گیا او جڑا نہ آوے تے نہیں آندا آ جاوے تے پھر خالی نہیں آندا. آپ نے فرمایا جنیاں کون ہیں تے او کہندا اللہ دے پاک نبی حضرت سلیمان میں ملک الموت تے تہاڈی جان لین آیا. آپ نے فرمایا تو اکھاں نال ویکھ لے نہ میں اللہ دا گھر پیا بنوانا تے جڑی قوم گھر پہ بناندی ہے اے بڑی لتری جی قوم ہے جناں والی. اگر انہاں نوں پتہ چل گیا سلیمان ٹر گیا ہے انہاں پہلیاں اٹاں ہی پٹ کے لے جانیاں. لہذا تھوڑی دیر مینوں مہلت دے میں لنٹر پالا. اسرائیل کے اندر سونیا گل تیری بھی ٹھیک ہے لیکن اسی نہ آویے تے نہیں آنے آ جاویے تے پھر خالی نہیں جانے اتنے منٹ سیکنڈ رہ گئے نہیں جو کر نہیں کر لے اگر تو نمی منے آسی تیری زبردستی جان کڑ لواں گے. آپ نے فرمایا پھر تھوڑی دیر ٹھہر جاؤ. اللہ دے نبی نے چھوٹی لئی اپنے تھوڑی دے تھلے رکھی اور ایک کونی محراب دی سجی دیوار نال دوئی کونی محراب دی کھبی دیوار نال ٹیک لائی اپنا جسم سنبھال لیا. آپ نے فرمایا آ جاتے ہون کڑ لے. ملک الموت نے آپ دی روح مبارک قبض فرمائی. میں نہیں اللہ دا قرآن پہ کہنا ہے 1 نہیں 2 نہیں 3 نہیں 4 مہینے نہیں بلکہ پورا سال آپ دا جسم مبارک کھڑا رہا. آئے آئے سوٹی دے سہارے کھڑا رہا. کونیاں آپ دیاں محراب دے اندرن آپ دا پورا سال جسم کھڑا رہا. سال بعد اللہ نے دیمک نوں فرمایا آ جانا تے او جڑی لکڑی ہے انہوں تھلیوں ذرا پولا کرنا. دیمک آئی انہیں کھانا شروع کیتا وہ لکڑی پولی ہوئی تے اللہ دے پاک نبی دا جسم مبارک زمین تے تشریف لے آیا. ہن جنہاں نوں گل پتہ چلی ہن میں نہیں اللہ دے قرآن دے جملے توجہ نال فرمایا فلما قضینا علیہ الموت ما دلہم علی موتہ الا دابۃ الارض تأکل من سأتا فلما خر تبینت الجن ان لو كانوا يعلمون الغیب. میں 6 ہے پڑھے 6 ہے تے جڑے سونے طریقے نال میں پڑھے نا ایڈی سوڑی تسا سبحان اللہ کو نہیں آکھی. سبحان اللہ. یعلمون الغیب ما لبثوا فی العذاب المہین. جدوں آپ دا جسم مبارک زمین تے تشریف لے آیا تے جنہ روشن دان جو ویکھیا تے سر تے ہاتھ مار کے آدن مارو ٹر گیا سی. سبحان اللہ. یہ تو سن بات پتہ چلے
تے اگو آدھے کہ ماں لبسو فی العذاب المہین اترے تک وہ گھر خدا دا پہ بنا دیں آدھے اگر یہ پتہ ہوندہ تے کم از کم عذاب ہی تے پھنسے رہندے ہاں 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 چھواں غیب اللہ دے قرآن چوں موت دا علم نہ ہونا موقع دا گواہ نہ ہونا غیب اولے پیچھے ہونا غیب چھپی وئی گل دا ہونا غیب حقیقت نزول قرآن غیب تعداد دا معلوم نہ ہونا غیب تعداد دا معلوم نہ ہونا مل کے بولو غیب اور موت دا علم نہ ہونا بھی غیب ذرا بلند آواز ہے سبحان اللہ ہائے ہائے آؤ تو انہوں میں 6 غیب سنائے نے اور مدینے والے دی بارگاہ چلے جاؤں سرکار دی بارگاہ چلے جاؤں اور میں دساں گا فاطمہ دے بابے نوے 6 دے 6 غیب آندے سنیاں نہیں سناندے اللہ ایک چٹوی میرے پاس آئی ہے اگر یہ پہلے آ جاتی تو شاید میں اسی عنوان پہ چل پڑتا لیکن بہت لیٹ آئی ہے اب میں اپنا عنوان مکمل کروں گا ذرا بلند آواز سے سبحان اللہ بولتا اللہ اکبر اللہ اکبر قیامت دا میدان ہوئے گا اللہ حضرت نوح نو فرمائے گا حضرت نوح سونیا میرے نبیہ تیری امت دے ڈاراں دے ڈار دوزخ پہ جاندن انہاں نو مت کوئی نہیں ہلائی انہاں نو نصیحت کوئی نہیں ہلائی اتنے بندے جے دوزخ پہ جاندن چور چوری کرے ہاتھ کاٹو مولوی صاحب حوالہ غلط دے زبان کاٹو 0301 50 58 258 میرا موبائل نمبر ہے جھوٹے بندے نمبر نہیں دین دے لب والے سبحان اللہ اچھی بولتے حضرت نوح نو اللہ فرمائے گا سونیا انہاں نو مت کوئی نہیں ہلائی اے ہزاراں دی تعداد دے اندر دوزخ پہ جاندن حضرت نوح عرض کرنگے مولا میں تے مت لان دی انتہا کر دیتی ہے میں تے تبلیغ کرن دی انتہا کر دیتی ہے میں نہ جلوت تکیے نہ خلوت نہ گرمی نہ سردی نہ صبح نہ شام نہ بہار نہ خزاں میں انہاں دیاں میلیاں وی جا کے وی انہاں نو دعوت دیتی ہے میں انہاں دیاں کنیاں کھڑکا کے وی انہاں نو دعوت دیتی ہے اللہ حضرت نوح دی امت نو فرمائے گا تواڈے کول کوئی بندہ نہیں آیا تے نوح دی امت کہے گی مولا کوئی نہیں آیا اگر آیا ہوندہ تے اے حال پرانا ہوندہ حضرت نوح اللہ فرمائے گا تو کہنا ہے میں تبلیغ کیتی ہے اے کہنے ساڑھے کل بندہ مولوں آیا ہی کوئی نہیں حضرت نوح کہنے گے ربی انی دعوت قومی لیلا و نہارا فلم یزدہم دعائی الا فرارا وانی کلما دعوتہم لتغفر لهم جعلوا أصابعهم في آذانهم واستغشوا ثيابهم وأصروا واستكبروا استكبارا ثم إني دعوتهم جهارا ثم إني أعلنت لهم وأسررت لهم إسرارا یا اللہ میں تے کمی کیتی کوئی نہیں میں انہوں گلہ دستا سن یہ اپنی انگلیاں کانے وچ پا لیندے سن تے اپنے کپڑے جھاڑ کے نس پہندے سن یا اللہ میں تے کوئی کمی نہیں کیتی اگر تو کہہ رہا ہے کہ میں تبلیغ نہیں کیتی مولا تے میرے کلو گواہ بھی ہے اللہ فرمائے گا گواہ لے آ او خدا دی قسم کر کے پیا کہنا اللہ دا قرآن کس کہنا ہے حضرت نوح فرمان عرض کرنگے مولا میرے کلو تیرے آخری نبی دی امت گواہ ہے میرے کو تیرے آخری نبی دی امت گواہ ہے امت دے اکابرین آنگے اور آ کے حضرت نوح دے حق دے اندر گواہی دینگے اور کمنگے مولا قوم کوڑ پئی مار دیئے تیرا نبی سچ پیا فرماندہ انہاں نے تبلیغ ایک دن نہیں 950 سال کی تھی جو ہی سرکار دی امت حضرت نوح دے حق وچ بولیں گی تے حضرت نوح دی امت اعتراض کرے گی آکے گی یہ تے موقع تے ہے ہی کوئی نہیں سن ایک میں گواہی دے سکتے ہیں اسی پہلے اے پچھے تے آخری نبی دی امتی اے ساڑیاں کیویں گواہیاں دے سکتے ہیں لہذا موقع تے گواہ نہ ہونا بھی غیب ہے اللہ فرمائے گا تساں کیویں گواہی پہ دیندے ہو تے حضور دی امت کہے گی مولا اساں ایویں گواہی نہیں دیتی اساں مدینے والے تاجدار کو سن کے گواہی دیتی اللہ
فرمائے گا چلو پھر تساں جدے کو سنیا ہے انہوں بلا کے لے آؤ. وہ کون آئے گا؟ مدینے والا تاجدار نبی آئے گا, ابو بکر دا داتا آئے گا, عمر دا آقا آئے گا, بلال دا نبی آئے گا, حسنین دا نانا تے فاطمہ دا بابا آئے گا. آندے پہ ہونگے تے میاں صاحب کہندے نے آمین آمین تے چرنا لاویں اے امت دے غم خارا او پا دے خیرج منگتیاں تائیں تے اے میرے دلدار. اللہ کریم میرے اس بھائی بھی اس طرح فرمائے توڑے ہتھاں نو کسے دنیا دار کمینے دا سوالی نہ کرے. آمین بلند آواز نال بول کے کہہ دے سبحان اللہ. سرکار آ جان گے, توجہ رکھو چس آئے گی. سرکار آ جان گے, ادھر حضرت نوح دی امت اور ادھر اللہ کریم پوچھے گا میرے محبوبہ دس نا سچی گل کیڑی ہے. سرکار کمن گے یا اللہ سچی گل اے وے کہ حضرت نوح دی امت غلط بیانی پہ کر دیئے تے تیرا نبی ٹھیک پہ فرماندا. اے ملا ممبر تے بہ کے میرے نبی دے علم دا اعتراض کرن والے ہو میں نو کسے پھٹی کتاب چو تکا دینا. سرکار دے اس گواہی تو بعد کسے بندے آکے ہوئے حضرت نوح دی امت چوں کہ اے تے موقع تے ہے ہی کوئی نہیں سن, ایک میں گواہی دے سکدے نے. جو ہی سرکار گواہی دے ونگے تے انہاں دیاں لباں تے تالا لگ جائے گا تے انہاں دا مقدمہ خارج ہو جائے گا. حضرت نوح دے حق دے اندر ڈگری ہو جائے گا. اور امت دا حضور دی گواہی تو بعد چپ رہنا اس گل دی دلیل ہے کہ کائنات دے ذرے ذرے نو خدا بھی جاندا ہے, مدینے والا مصطفیٰ بھی جاندا. ہن کوئی بندہ چپ نہیں رہنا چاہیے. بچے جوان بزرگ میرے نال ہاتھ جوڑ کے بولن, اے میں ہاتھ پہ جوڑنا میرے نال مل کے بولن. تسی ہو حاضر و ناظر میرے والوی نگاہ کرنا. تسی ہو حاضر و ناظر میرے والوی مصیبت وچ جدوں وی میں پکاراں یا مل کے بولو. مصیبت وچ جدوں وی میں پکاراں یا اللہ تسی آئے تے کھڑ پیاں بہاراں یا دلاں دا چین پایا بے قراراں یا مل کے دلاں دا چین پایا بے قراراں یا موقع کا گواہ نہ ہونا غیب ہے اور میرے نبی یہ غیب بھی جانتے ہیں. عمیر بن وہب اے او کافر ہے جڑا بدر دے میدان وچ حضور نال لڑائی وستی کافراں دی طرح آیا تے ایدا پتر بھی نال سی تے صحابہ لائیاں نے جدوں پھینٹیاں آئے ہائے تے اے نس پیا پتر نو لے کے تے بعد لوکاں دیاں بجاکڑیاں تے رفتاراں تے دوڑکیاں بڑیاں تیز ہونیاں. صحابہ جدو نسے نہ پچھے نپڑ واسطی تے ای ہتھوں نکل گیا تے اس دا پتر صحابہ نے نپ کے تے ڈاک چھوڑیا. چند دن بعد مکے تو باہر اس دا ایک لنگوٹیا یار سی صفوان بن امیہ اودے نال بہ کے نہ تے گلاں پیا کرے تے صفوان بن امیہ نے ٹھڈی جی ساہ پری تے عمیر آہنا کی ہویا ہی خیر ہوئے وہ آہنا یرا ساڑا بھی کوئی حال ہے بھئی 313 کولوں پھینٹی کھا کے تے آ رہے ہیں تے پھینٹی بھی وہ کھا دیئے جڑی دنیا تک کی ہے
تے اگوں عمیر آخدا یار میرے والے پاسے بھی تک نا تیرے تو کوئی دور پار دے مرے ہو سن میرا سکا پتر اگلیاں قید کیتے ہے پتہ نہیں کیڑے حالاں وچ اودی ماں رو رو کے مر گئی ہے تے بہناں دا رو رو کے برا حال ہے اگر دو گلاں دا مینوں ڈر نہ ہوے ہارنا تے میں اج ہی تلوار لے کے جاواں ہار تے نعوذ باللہ محمد دا سر قلم کر کے آواں صفوان آخدا ہے کیڑی گل دا ڈر ہی کنے پیا جاندا آخدا ہے ایک تے میرے بچے بڑے چھوٹے نے مینوں انہاں دا ڈر لگدا ہے تے دوسرا قرضہ میرے تے بڑا زیادہ ہے اگر اے دو ڈر نہ ہوندے نا تے میں اج ہی جا کے خاتمہ کر کے آواں تے صفوان بن امیہ آخدا ہے تیرے بچے جانن میں جانا قرضہ جانے میں جانا اے لے پیسے تے جا تلوار لے تے جا تریا گواہ کوئی نہیں تریا گواہ کوئی نہیں ساکیا تکیوں ساکیا تکڑا جے پیا کوئی نہیں بندہ میں تو ہیں بس پورے بیابان وچ کوئی بندہ نہیں تو جا تے جا کے سر قلم کر کے آ انہیں تلوار لئی چادر دے اندر چھپائی مکے چو چلیا تے مدینے آیا برے ارادے نال تے مسجد نبی دے دروازے نال چمٹ کے تے کھلو گیا کہ نماز تو بعد سونا بار آئے گا تے میں اپنا وار کراں گا میرے لب دے بھائیو پہلے میرے نبی بار نہیں آئے بلکہ او آیا جنوں تک کے تے شیطان نس جانا آپ نے ویکھیا تے فرمایا اوے عمیر کیوں آیا ہے عمیر کہندا میں گزارش کرن آیا کہ میرا پتر چھوڑ دیتا جائے میری بیوی رو رو کے مر گئی ہے بہناں دا برا حال ہے آپ نے فرمایا ادھروں ہے تے تلوار کیوں چھپائی ہوئی عمیر کہندا ہے ساڑیاں ہزاراں تلواراں بدر دے میدان وچ اگر کوئی قیامت نہیں گرائی میری اے تلوار کیڑی قیامت ڈھا دویں گی اے ایویں ہی لے کے آیا آپ نے فرمایا ایویں کیویں لے کے آیا ہے آدھا ایویں ہی لے کے آیا حضرت عمر نے ایک ہاتھ گردن چو رکھیا ایک ہاتھ تلوار چو رکھیا تے چٹکی مار کے آکھیا چل سرکار وال لے کے آئے آندے پہلے تے میرے تے تواڈے آقا کریم نے ویکھیا آپ نے فرمایا عمر انہوں چھڑ دے تلوار سمیت میرے وال آن دے عمر کہندے نے سونیا ایک تے دشمن اسلام ہے ارادہ بھی برا ہے تے ہاتھ دے اندر تلوار ہے میں کیویں چھوڑ دیواں آپ نے فرمایا عمر کیسیاں گلاں پیا کرنا ہے ادا برا ارادہ ویکھیا ہی میریاں نظراں دا کمال نہیں ویکھیا نوکر کے تے نظرا کے حضرت فاروق اعظم نے انہوں چھوڑ دیتا تے اس سرکار دی بارگاہ دے اندر آیا دوزانوں ہو کے بہ گیا میرے نبی نے نبوت دی گرجدار آواز فرمایا اوے عمیر سچی دس کیوں آیا ہے تے ہاتھ بن کے کہندا سونیا پتر چھڑان آیا ماں تے منت مارن آیا آپ نے فرمایا جڑے منتاں کر دینے تلواراں تے چھپا کے نہیں لے آندے مینوں سچی دس کیوں آیا ہے کہندا ہے میں سچی پیا دسنا میں ایویں تلوار لے کے آیا آپ نے غصے نال فرمایا اوے عمیر دل دی گل مینوں دسنی یا نہیں دسنی عمیر کہندا ہے دل دی گل اے ہی ہے سونیا کہ میں ایویں تلوار لے کے آیا تے منت مارن آیا میرا بچہ چھوڑ دیتا جائے میرے بھائیو میرے آقا نو جلال آیا زبان تے رب دا کمال آیا آپ نے فرمایا تو نہیں دسنا ہے تے میں دساں رات دا ویلا مکے تو باہر حجر دے مقام تے لنگوٹیے نال جدوں بیٹھ کے پیسے پیا لیندا سے تے تریا گواہ کوئی اور نہیں میں محمد صاحب سارے بولو نا تسی ہو حاضر و ناظر میرے ولوی سارے مل کے بولو جنہوں زمانہ حضور دے صدقے ملیاں اوے نبی دے نا تے جڑا بولے گا قبر وچ مدینے والا اس وسطی بولے گا اور حضور کے لیے بولنا سیکھو قبر میں نکیرین پیر بھائیوں جیسا سلوک کریں گے سارے بولو تسی ہو حاضر و ناظر میرے ولوی نگاہ کرنا مصیبت وچ جدوں بھی میں پکارا یا تیرا تیرے گیت گاواں یا اللہ
بس کر دیں اچھی طرح پھر سبحان اللہ بول تھک جاؤ نا میں ویلے نال دس دیو پھر اے نہ ہوئے بے ذوق ہو جاؤ. اچھا چلو دوسرا غیب ایک کہ تھوڑا ذوق ہے جتنا تو سن سکے نماز دا بھی چونکہ وقت ہے تو میں انشاءاللہ اس تو پہلے اپنی معروضات عرض کرنی ہیں کہ دوسرا غیب اولے پیچھے ہونا کنڈ پیچھے ہونا. کتاب کا نام ہے الجامع المسلم. حوالہ غلط ہو علماء کے سامنے وعدہ ہے آئندہ تقریر نہیں کرتا. سرکار غزوے تو واپس پہ آندے آپ دے نال ہزاراں دی تعداد وچ صحابہ بھی اٹھ بھی گھوڑے بھی ایک جگہ تے سرکار دا ابر کرم جوش تے آیا. بیابان آیا نہ تے صحرا. سرکار نے فرمایا اوے جنیو اتھے ہی بیٹھ جاؤ. سارے بیٹھ گئے تے حضور نے نوکراں نوں نیڑے بلا لیا تے آپ نے فرمایا ذرا میریاں گلاں بھی سنو پیار نال تے نوکراں تے میں صدقے جاواں نالے سونے دیاں گلاں بھی پے سننے نالے سونے نا دیدار بھی پے کرنے. ہائے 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 ہائے. اچانک سرکار دی نظر اٹھی تے تکیا کہ اٹھاں نے منہ چوں جگ پئی نکلے. سرکار نے فرمایا اے جڑے اٹھن نہ اٹھ انہاں نے پیٹ وچ اللہ نے کھانے پانی نہ ذخیرہ رکھیا ہے. اے 10 دن وی صحراواں ٹرنے رہن نہ انہاں دا او ذخیرہ ختم نہیں ہونا تے جدوں او پانی وی مک جائے نا سٹور والا تے ذخیرے والا تے نشانی اے وے اٹھ نے منہ چوں جگ نکلن لگ پینی ہے. لہذا لگدا ہے اٹھ بڑے پیاسے. صحابہ عرض کردے نے اللہ دے نبی پیاسے اسی بھی بڑے ڈاڈے ہاں لیکن تہاڈا چہرہ ہوئے کہ اپنی پیاس پہ بجانے ہاں. تاجدار بریلی فرمانے نے چہرہ مصطفیٰ اصل قرآن ہے عاشقوں کی تلاوت پہ لا مصطفیٰ جان رحمت پہ لا. ماشاءاللہ تیرا ساؤنڈ بھی بڑا پیارا ہے یار کمال کر دیتی ہے تو. اللہ تیرے رزق کی برکت دے. آمین بولو ذرا محبت دے نال سبحان اللہ. صحابہ نو میرے آقا نے فرمایا پانی چاہیے. نوکر عرض کر دینے سونے مل جائے تے لجپال جے وہ بڑی مہربانی. آپ نے فرمایا سامنے میں کو کیوے اللہ دے محبوب پہاڑ ہے بہت اچھا. آپ نے فرمایا 2 صحابی پہاڑ تے چڑھو تھلے لو پرلے کنارے ایک کالے رنگ دا حبشی غلام ٹھنڈے پانی دا مشکیزہ لے کے پیا جانا ہے. انہوں نپ کے تے میرے کونوں لایا. اے گل جدوں میرے آقا نے فرمائی کسے صحابی نے اے نہیں آکے آپ پانی نہ تسے نال پہ مرنے ہو تے اتروں پہاڑ تے بھی چڑھنا چاہنے ہو. پتہ نہیں پرلے پاسے جائیے کوئی بندہ ہوئے نہ ہوئے پانی جے دینا جے ایتھے ہی دے دے ہو. او وہابی نہیں تھے میرے نبی کے صحابی تھے. ناراض تو نہیں ہو گئے. آئے ہائے آئے ہائے میرے بھائیو میرے دوستو کیونکہ صحابی سن او جان دے سن تیرے منہ گل جڑی نکلے او تیرے تو جو اشارہ کریں اوہی تقدیر. تیرے منہ گل جڑی نکلے او تیرے تو جو اشارہ کریں اوہی تقدیر. ایک جگہ تے میں یہی گل پیا کراں تے ایک جاکت کھل کے آدھا او مولوی صاحب ٹھہر میں آکے خیر ہوئی آہنے قرآن پاک نے پڑھیا. اللہ تعالیٰ فرماندہ ہے تے اللہ دی شان ہے کہ تیرے منہ گل جڑی نکلے ہو تیرے تو جو اشارہ کرے ہوئی تقدیر ہے. اذا اراد شیئا ان یقول له کن فیکون. تے اتھے آ کے سرکار نال ملائی نے گل خدا دا واسطہ نے شرک نہ کریا کرو. میں کیا چھوٹا منہ تے وڈی گل پتر بہ جا. حضور کی شان تو بڑی اونچی ہے. یہ شان تو اللہ نے نبی کے نوکروں کو بھی عطا کر دی. آدھا ہیں ایک میں کہ آپ تینوں تھوڑا جا پاک پتن لے جاؤں. پاک پتن لے جاؤں. پاک پتن دا تاجدار بابا فرید گنج شکر اے اپنے پیر صاحب دی بارگاہ رہندے سن. انہاں دے پیراں دا نام سی قطب الدین بختیار کاکی. اور بھی سن تے اے بھی سن. انہاں دی ڈیوٹی اے سی صبح دے ٹائم پیر صاحب نے اٹھنا تہجد دی نماز وستی سردیاں دیاں ٹھنڈیاں راتاں انہاں کوزا گرم کر کے پانی دا دینا. اس وقت موبائل تے ہے کوئی نہیں سن بھئی الارم لا چھوڑا نار. لوگ ستاریاں دے ذریعے ٹائم معلوم کر دے سن. تے ایک دن اٹھے نا تے تکیا بھی بڑا چر ہو گیا ہے تے بڑی دیر ہو گئی ہے. تے پیر صاحب ناراض ہو سن بھئی تو لمحہ پہ آ رہے ہیں تینوں پتہ نہیں سی میں پانی گرم کر کے دینا ہے. تے کوزا پانی نہ پھریا تے بندہ جدوں ہوئے نا تھوڑا جہا تاولا تے نال چیزاں پیاں بھی نہیں لبڑیاں. آپ نے سجے کبے ہاتھ ماریا ماچس کو نہ ملی تے کوزا بھر کے تے نس پے
میں کسی پاسوں میں اگ ویلے تے میں تتا کر کے آنا. اگے گئے تے ایک چوپڑی وچ بڈھی جئی مائی بیٹھی ہے, اس نے کنیاں تے پرانا جہا کمبل پایا ہے تے ہاتھ پئی سیکے نالے پئی کمے, ہاتھ پئی سیکے نالے پئی کمے. آپ نے نیڑے جا کے فرمایا بڈھیے او تو جے ایویں پئی اگ سیک کے پئی سیکنی ہے بال کے تے میں اے دربار شریف تو آیا, میں تھوڑا جہا کوزا تتا کر لواں. تے میں پڑھیا کتاباں وچ, او ادھر تک ہوئے, میں پڑھیا کتاباں وچ کہ بابا فرید دی اکھ بڑی سونی سی, بڑی نشیلی تے کجلی اکھ سی بابا فرید دی. ہن اگر ایک جملہ میرا ہضم نہ کرو تے مینوں داد دیو میری حیثیت دے مطابق, تے پھر میں بولا نہیں تے میں آگے چلا. اگر بولا تے بولو ذرا سبحان اللہ بلند آواز. میں کہنا ہوں نا نبی بھی ہو جڑا سونا ہوئے, ولی بھی ہو جڑا سونا. نہیں نہیں نہیں, جملہ پی گئے ہو. اور میں آدھا نبی بھی ہو جڑا سونا ہوئے, ولی بھی ہو جڑا سونا ہوئے. اور اسی تائیں آدھیاں غلام احمد قادیانی نبی نہیں جس دی ایک آنکھ ہی کوئی نہیں. حسن عبدال دی ٹریفک پولیس ایک لائٹ والا ٹرک روڈ تے نہیں آن دیں دی, اسی ایک آنکھ والا نبی کی میں چلن دئیے. ڈرنے پہ ڈرنے پہ کوئی پولیس روز نہیں, بالکل پولیس روز کو نہیں. زندہ باد. حضرت صاحب تے میں منہ چما تے متھا چما, انہاں نے نعرہ میں نے سن کے نہ تے ایک اور گل یاد آ گئی ہے. ختم نبوت کے حوالے سے میرا ایک جملہ نیٹ پہ 4 لاکھ سے زائد لوگوں نے سنا ہے. اللہ نے قسم کر کے آنا 1 منٹ وچ سنا سا, لیکن میرا اتنا بھی حق نہیں بنتا مینوں داد دے کے سبحان اللہ بول دو. میں کہتا ہوں ایک باپ کے کئی بیٹے ہو سکتے ہیں, لیکن ایک بیٹے کے 2 باپ نہیں ہو سکتے. ایک مرد اسلام میں 4 عورتوں سے شادی کر سکتا ہے, لیکن ایک بیوی کے 2 خاوند نہیں ہو سکتے. اگر ایک بیٹے پہ 2 باپ دعویٰ کرے, ایک کہے بیٹا میرا ہے, دوسرا کہے میرا ہے, ان میں سے ایک باپ زانی ہے اور بیٹا پھر حلالی نہیں. بیوی پہ 2 خاوند دعویٰ کرے, ایک کہے بیوی میری ہے, دوسرا کہے بیوی میری ہے, ان میں سے ایک خاوند بے حیا ہے اور بیوی بے غیرت ہے. غیرت مند بیٹے کے لیے ایک باپ کا ہونا ضروری ہے, غیرت مند بیوی کے لیے ایک خامد کا ہونا ضروری ہے. غیور بیٹا دوسرا باپ برداشت نہیں کر سکتا, غیور بیوی دوسرا خامد برداشت نہیں کر سکتی. اسی طرح غیرت مند امتی دوسرا نبی برداشت نہیں کر سکتا. بابا فرید فرمانے تجھے ایویں پی اگ سیکنی ہے, میں کوزا تتا کر لوں. اگو بڑی بدی کیا آنی ہے تو تک ہوئے بڑی آنی ہے, سکے نال کوزے نہیں گرم ہوندے. تے آپ فرمانے نے ذرا گل کھول کے کر کے آہنا چاہنی ہے. آہنی ہے اپنے پیر نے نامی سونی جی آنکھ دے نہ کڑ کے تے کوزا تتا کر لے. اللہ دی عزت دی قسمیں عارف باللہ چشتیاں دا سردار پاک پتن دا تاجدار جلال آیا. آپ نے فرمایا آن چھری تے کڑا تے پانی تتا کرن دے. اک کڈی اس دی ہتھیلی تے رکھی تے شملہ رکھیا اکھ اگے تے کوزا گرم کر کے حضرت صاحب دی بارگاہ پیش ہو گئے. تے جا کے اپنے پیرا نواز نے سونے ہو تھوڑا جہا ہاتھ اگے کرو نا میں وضو کراواں. ہاتھ اگے کرو نا میں تھوڑا جہا وضو کراواں. آپ نالے پانی بھی پہ پاون, نالے پیر صاحب دعا بھی پہ منگن. تے آپ دی اس طرح اکھ اگے شملہ رکھیا ہویا جیڑی اکھ نکلی وئی سی. تے آپ دی اچانک نظراں اٹھیاں نا پیراں دیاں. آپ نے فرمایا او فریدا اے اکھ تے کی ہوئی؟ آپ نے عرض کیتا حضور چھوڑو چھوڑو بس چھوڑو, اے تسی وضو کرو. تے ساڑھے پنجاب دے اندر اگر کسی دی اکھ دکھ جائے نا, دکھ جائے, اسی آدھے ہیں اکھ آ گئی ہے. آپ نے عرض کیتا حضور چھوڑو تسی وضو کرو, ایویں بس اکھ آ گئی ہے. تاں آگے شملہ رکھیا ہویا ہے. اللہ دی عزت دی قسم ہے حضرت کاکی نو جلال آیا, فرمایا کوزا پرا کر, وضو بعد وچ کرانگے, شملہ ہٹا دے, آ گئی ہے. میرا خیال ہے ان تھک گئے. نعرہ تکبیر, نعرہ رسالت, نعرہ رسالت.
سلامت رہو اللہ تعالیٰ تھانو عزتاں دے ہے بولن والے واسطے میری جھولی چ تو بڑی دعا کو نہیں جیڑا بولے اللہ انہوں مرد ٹائم کلمہ بولنا نصیب کرے آمین اس علاقے میں جتنے قبرستان ہیں ان میں جتنے بھی صحیح العقیدہ اہل ایمان مدفون ہیں اللہ ذکر مصطفیٰ کی برکت سے سب کی قبر منور فرما دے اللہ جن بچے پڑھنے کے بعد ڈگریاں ہاتھ میں لیے پھر رہے ہیں اللہ حضور کے ذکر کی برکت سے انہیں اچھی ملازمتیں اور اچھے کاروبار عطا کرے میری ماں بہنوں کے نصیب اچھے ہوں اور میرے بزرگوں کو اللہ ایمان کی موت عطا کرے آمین بلند آواز سے کہہ دے ذرا سبحان اللہ صحابی پہاڑ تے چڑھے توجہ توجہ تھلے لتھے اگے کالے رنگ دا حبشی غلام پہاڑی تو پرلے پاسے ٹھنڈے پانی دا مشکیزہ لے کے پیا جاندا ہے ایک صحابی نے ود کے تے جانور دی لگام نپ لئی دوے نے مشکیزہ نپ کے چٹکی مار کے آکھیا چل آقا پہ بلانے وہ پیری پہ گیا تے رو کے آدھے میں نہ جاندہ تھوڑا آقا کونے میں تے یہودی دا غلام اگر ٹائم نال نہ گیا تے مینو مار مار کے میری جان کٹ دے گا میرا ٹائم نہ بھنو مینو جان دے صحابہ کہندے نے گل بڑی عجیب ہے اگر تو نہ جائیں تیرا آقا ناراض ہوندا ہے اسی نہ لے جائیے ساڈا داتا ناراض ہوندا ہے مرتا کیا نہ کرتا اے دو اکلا پہاڑی تے چڑھیا تھلے لایا تے نالے ڈرے بھی پیا نالے ٹرے بھی پیا کنوں صحابہ نے نپیا ہویا سرکار دی بارگاہ ول لے کے پیا نن اور نالے ڈرے پیا پتہ نہیں مینوں کسے ظالم نے قید کرنے آئے تے ہولی ہولی سرکار دی بارگاہ دے اندر آیا اودیاں نظراں حضور دے چہرے تے پیاں تے انگلیاں تناں تھلے رکھ لیاں تے نین نشیلے سبحان اللہ تے مست رسیلے تے اکھ وچ سونا کجل سہاوے تے اکھ اگڑے تے نپیا جا پے جویں میں کھانا کھل جاوے اے بجلی ڈردی ماری لشکر مارے بے ادبی ہو جائے اور لب والے توبہ توبہ ایڈا حسن مہیدہ جدی جھال جلی راجہ اس سے وسطی مولا علی فرمانے نے لم يقل رسول الله بالطويل الممقت ولا بالخصير المتردد وكان ربعة من القوم وكان جعد الرجل في وجهه تدوير أبيض مشرب أداج العينين شسن الكفين والقدمين إذا مشى تقلى كأنما جنحت في سبب وإذا التفت معا بين كتفيه خاتم النبوة وهو خاتم النبيين أجود الناس صدرا أصدق الناس لهجا ألينهم عريكا أكرمهم عشيرا من رآه بديهة هابا ومن خالته معرفة أحبا يقول نعدته لم أر قبله ولا بعده مثله سارے رل کے میرے کو پوچھو مانا کیوے سارے مل کے پوچھو مانا کیوے مانا ہے کہ کعبے والموم آیا ایک سونا تو لگنے تے تجھا پھر بھی تو آیا ایک سونا تے دجا پھر بھی تو آیا تے توا یار دیوانے دا ام سلام وکھا مینوں حسنین دنانے دا سرکار وال پیا ویکھے کدے آپ دی زلفاں ول کدے آپ دے رخساراں ول کدے آپ دی اک ول کدے آپ دے متھے ول کدے آپ دے سینے ول ہاتھ
بن کے کہندا سونیا مینوں کیوں بلایا جے؟ آپ نے فرمایا تیرے کول پانی جے میرے نوکر پیاسن، اٹھ پیاسن، غلام پیاسن، گھوڑے پیاسن، تاں تینوں بلایا ہے۔ امام مسلم کہندے کسے ٹائم وہ ہزاراں دی تعداد وچ بیٹھے بندے ویکھے، کسے ٹائم اٹھاں دیاں قطاراں، کسے ٹائم گھوڑیاں ول ویکھے، کسے ٹائم چھوٹے جے پانی دے مشکیزے ول ویکھے۔ آپ نے فرمایا میرے عزیزا کے پیا تکنا ہے؟ آدھا میرا اے چھوٹا جے پانی دا مشکیزہ سونیا انہاں مخلوق نو پورا کوئی نہیں آنا، میرا ٹائم نہ بھن مینوں جان دے، میرا آقا میری مار مار کے جان کٹ دے گا۔ آپ نے فرمایا گھبرانا کیوں ہے؟ ایک واری مشکیزے دی گنڈ کھولنا تیرا کم ہے، پھر پانی جانے محمد جانے۔ ایک صحابی نو سرکار نے بلایا، فرمایا پیالہ لے آ۔ پیالہ آیا، حضور نے اپنا ہاتھ مبارک پیالے دے اندر کھول کے رکھیا اور انہوں آپ نے فرمایا آ جانا تے مشکیزے دی گنڈ کھول کے ہولی ہولی میری انگلیاں تے پانی دے قطرے ٹپکان آ جاؤ۔ صحابہ کہہ دینے ایسا انہوں اٹھ دیاں تے ویکیا، آن دیاں تے ویکیا، مشکیزے دی گنڈ کھول دیاں تے ویکیا، ایک ایک قطرہ انگلیاں تے ٹپکان دا تے ویکیا۔ اس تو بعد سڑیاں چیکاں نکل گئیاں، سانوں پتہ نہیں چلیا کہ تربیلا ڈیم دا پانی زیادہ ہے یا حضور دی انگلیاں دا پانی زیادہ۔ آپ نے صحابہ نے بلایا، فرمایا ایک ایک کر کے آؤ تے پانی پی کے رج جاؤ۔ سارے رج کے پانی پی کے چلے گئے۔ پھر گھوڑے آئے، انہوں نے سرکار نے پانی پلایا، پھر اٹھ آئے، انہوں نے پانی پلایا، پھر آپ نے خود پانی پیتا تے پانی پی کے گل لگے ہوئے میرے لبیر دبائیو۔ آپ نے فرمایا اوے عزیزہ گھبرائی نہیں، اے اپنے مشکیزے دی گنڈ بند کر لے تے گھبرائی نہیں، اساں تیرا ایک قطرہ بھی پانی دا نہیں لے، اساں تیرا ایک قطرہ بھی پانی دا نہیں لیا۔ تے میاں صاحب کہندے نے لگ گئی چوٹ محبت والی، پھر عشق نشے وچ آیا، تن من دھن دی رہی خبر نہ کائی، ایسا عشق نے تیر چلا۔ اج میں چھے غیب سنانے سن، لیکن زور دی نماز دا چکے ٹائم نیڑے لگ گیا ہے، اسا زور دی نماز بھی پڑھنی ہے۔ تے چلو آخری 5 منٹ صرف لیساں، میں نو لوگ فونا کر دیں تے آخ دن وارسی صاحب گھر دے حالات بڑے خراب ہیں، رزق دی بڑی تنگی ہے، مہربانی کرو کوئی تعویذ دے دیو، کوئی وظیفہ دس دیو تے کوئی دم کر دیو۔ تے میں نو اگر دیہڑی بندے 100 کالا کرنا، انہاں وچوں تقریباً 85 بندیاں دا یہی حال ہے تے یہی شکایت ہے۔ تے میں ہن سچی دساں میں بھی دم کر کر کے رج گیا، تویز دے تھکی رہا تے وظیفے 10 بھی رج رہا۔ تے ایک دن نہ میں تنگ ہو کے تے قرآن پاک نو کھولیا، نال سونے دا فرمان بھی کھولیا تے پڑھ کے کچھ موتی کڈے، رزق دی برکت دے تے پائے جیبے وچ۔ پھر گیا اپنے استاداں کول، انہاں دیاں جتیاں چاہ کے سر تے رکھیاں، کچھ انہاں کول موتی ملے وہ بھی کڈ کے پائے جیبے وچ۔ پھر گیا اپنے ماں پیو کول، انہاں دے ہاتھ بھی چومے تے پیر بھی چومے، کچھ وڈیاں کول گلاں ملیاں وہ بھی پائیاں جیبے وچ۔ ہن رزق دی برکت دے اس وقت 5 موتی میری جیب وچن، اگر بولو تے ایک ایک کر کے دیواں، نہیں تے مینوں بھیک منگن دی عادت کوئی نہیں۔ اچھی سبحان اللہ بولو۔ اس سبحان اللہ وچ میں ایک بھی نہ دیندا، خدا دی قسم چاہ کے بیادا، میں جیب وچ 5 پائے ہوئے، کمال کر دے ہو یار تسی۔ اچھی پھر بولو ایک باری، 5 موتی رزق دی برکت دے۔ سرکار فرمانے میرا جڑا نوکر ہر لمحہ تے ہر حال وچ اللہ دا شکر ادا کرے، اُدھ رزق وچ کدے گھاٹا نہیں آئے گا۔ لوگ کہندے ہیں شکر ادا کرن جڑے کوٹھیاں تے بنگلیاں والے، میرے کول تے کرائے دا مکان ہے، شکر دے او ادا کرن جڑے جیل لائیاں تے لینڈ کروزراں دے اندر پھر دن، میرے کول تے قسطاں دا موٹر سائیکل ہے، ہر مہینے قسطاں والے بلا بجا بجا کے دماغ کھا جاندے، میں کیڑی گل دا شکر ادا کراں؟ اوے نہیں میرے حسن عبدال دے بھائیا، اگر کوئی چیز بھی نہیں اس گل تے اللہ دا شکر ادا کرو، اللہ نے مینوں اکھاں ویکھن واسطے عطا فرمائیاں۔
کن سنن واسطے عطا فرمائے اللہ نے مینوں عزت دتی ہے اولاد دتی ہے حضرت موسیٰ کلیم دا زمانہ آپ لنگدے پہ جاندے ایک بندے کو کپڑے کوئی نہیں اور ریت دے وچ اپنا بدن چھپا کے بیٹھا ہے جدوں کلیم نو ویکھیا تے کہندا سونیا کچھ ادھر بھی مہربانی کر دینا تے میرے واسطے بھی رزق دی برکت دی دعا کر اللہ دے نبی نے گورے گورے ہاتھ اٹھائے آسمان وال تک کے کہنے نے فضل تیرے دی آس کریمہ تے اور نہ کوئی صدقہ اپنے پاک نبی دا تے بخش خطا جو منہ تے ہاتھ پھیریا تے ٹر پے ادھر تکو 4 قدم چلے نا آپ نے مڑ کے فرمایا او جڑیا میں جنے ہی تے تو پیچھے اللہ نے شکر ادا کردا رہی اے چلے گئے اے سوچی پہ گیا میں کڑی گل دا شکر ادا کرا میرے کول ایک لیر کوئی نہیں اپنا ستر ڈھانپا اے بات شاواں دیاں گلاں وی نرالیاں نے میں کڑی گل دا شکر ادا کرا شکر تے او ادا کرن جڑے صبح دے ٹائم اور لباس پاندن شامی اور پاندن گرمیاں دے کپڑے وکھرے سردیاں دے کپڑے وکھرے میں کس گل تے اللہ دا شکر ادا کرا میرے بھائیو اے گلاں اللہ نوں چنگیاں نہیں جے لگدیاں نعرہ تکبیر اللہ اکبر رسالت یا رسول اللہ رسالت یا رسول اللہ حیدری علماء اہل سنت جشن عید میلاد النبی محبت سے کہہ دیں ذرا سبحان اللہ ایک اللہ نو چنگیاں نہیں جلک دیاں کہ میں ہر چیز دیواں تے بندہ میری نہ شکری کرے اللہ نے ہوا نو حکم فرمایا تیزی نال چل تے جس بدن نو اپنی ریت دے اندر چھپا کے بیٹھا ہے انہوں ریت نو اڑا کے لے جا ہوا چلی تے ریت اڑ گئی ننگا بدن لے کے بہ گیا پھر انہوں خیال آیا نہیں میں غلط سا اللہ دا نبی ٹھیک پیا کہنا سی اللہ کریم فرماندا ہے لئن شکرتم لازیدنکم ولئن کفرتم ان عذابی لشدید بڑھاؤں گا کفران نعمت کرو گے تو میرا عذاب دردناک ہے رزق دی برکت دا دعا موتی رزق دی برکت دا دعا تعویذ دے دم تاجدار مدینہ دا فرمان ہے میرا جڑا غلام اللہ دی راہ وچ تیزی نال خرچ کرے سخاوت دے نال خرچ کرے او دے رزق دے اندر کدے کمی نہیں آئے گی جس تالاب دے اندر پانی رک جائے کھل جائے او تالاب چند دن بعد بدبودار ہو جانا ہے جس تالاب چو پانی نکلدا رہے ہو رہا نہ رہے او تالاب کدے میلا گندا نہیں ہوندا میرے بھائیوں میں بڑے بڑے کروڑ پتیاں نو پنڈی وچ جاننا وا جڑے لاکھاں روپے مسجداں دیندن مدرسے دیندن غریباں نو دیندن یتیمانو دیندن اللہ نہ کرے حالات ٹائٹ ہو جاون رزق تنگ ہو جائے کاروبار وچ نقصان ہو جائے کیونکہ صدا بادشاہیاں میرے اللہ دیاں میاں صاحب کہندے نے صدا نہ باغ اے بلبل بولے تے صدا نہ باغ بہارا صدا نہ ماپے حسن جوانی تے صدا نہ صحبت یار ایک باری بولو پیار نال سبحان اللہ بڑے بڑے ارباں پتی تے کروڑ پتیاں نو میں ویکھیا ہے اگر حالات تنگ ہو جاون تے ملازماں نو کہندے نے لسٹ لے آؤ لسٹ اے یتیماں نو دین دیو کٹ دیو مسجد نو دین دیو کٹ دیو مدرسے نو دین دیو اے بھی کٹ دیو بیوہ زنانیاں نو دین دیو اے بھی کٹ دیو اے نہیں کہندا میں 4 گڈیاں روزانہ استعمال کرنا میں آئندہ تو بعد 2 گڈیاں استعمال کر لواں گا اگر میرا بنگلے دا 1,20,000 روپیہ خرچہ ہے میں انہوں گھٹ کر لواں گا تے 70 تے گزارا چلا لواں گا نہیں گھر دے لچن ہوئی گھر دیاں بدماشیاں تے مستیاں ہوئی اوے کڈا بد نصیب ہے رزق دروازہ او پیا بند کردا ہے جتھوں مال لے آنا سی کھڑکی او پیا بند کردا ہے جتھوں رزق نے آنا سی
او میں تے تساں جس آقا کریم دا کلمہ پڑھیا ہے سرکار فرماتے ہیں میرے جس غلام دا رزق تنگ ہو جائے او صدقہ دے دے وے رزق جانے محمد جانے رزق دی برکت دا تریا موتی رزق دی برکت دا تریا تعویز رزق دی برکت دا تریا وظیفہ اے میرا نہیں اے مدینے والے نبی دا فرمان ہے جڑا رزق تقسیم کرن والا ہے اللہ سرکار فرماتے ہیں انما انا قاسم واللہ یعطی اللہ دین والا میں ورتان والا پیا دستا ہے کس نو رزق زیادہ ملے گا کس نو گھٹ ملے گا سرکار فرماتے ہیں میرا جڑا غلام توجہ بھائیو توجہ واسطہ خدا دا سرکار فرماتے ہیں میرا جڑا غلام 5 وقتہ نماز دا پابند ہو جائے ادھے رزق دے اندر کمی نہیں آئے گی اج سانو میلاد دی تے پرواہ ہے وے لیکن نمازاں دی پرواہ کوئی نہیں میں اے نہ کہندا میلاد نہ مناؤ لیکن خدا دا واسطہ جے میرے بھائیو جدوں مؤذن دی اذان دی آواز آئے حی علی الصلاۃ او نماز ول حی علی الفلاح کامیابی ول تے میلاد والے نبی دا فرمان ہے من ترک الصلاۃ متعمدا کان یوم القیامت ما قارون و حامان و فرعون جڑا بندہ جان بوجھ کے نماز چھوڑن دی عادت بنا لوے او قیامت والے دن ابو جہل دے نال فرعون دے نال نمرود دے نال شداد دے نال کھلوے گا میرے بھائیوں میرے دوستو خاص طور تے صبح دی نماز داتا علی حجویری تے بابا فرید گنج شکر فرمانے نے کہ صبح صادق تو لے کے طلوع آفتاب تک اے رزق دے تقسیم ہون دا ویلا ہے او بندہ کڑا بدبخت دے کہ تقسیم ہون دے ٹائم اپنے بیٹھ تے خراٹے ماردا رہے عبداللہ مدر وارسی دی جھولی چ خیرات پاوے ہو تے خالی نہ بھیجے ہو میں واسطہ پیا دینا جے صبح صادق تو لے کے طلوع آفتاب تک نہ اپوں سمے ہو نہ اپنے بیوی بچیاں نو سون دے ہو مرد مسجداں دے اندر آ جاون تے میریاں ماما بہناں بیبیاں گھراں دے اندر مصلی پا لون رزق دے کم نہیں ہوئے گا رزق دی برکت دا چوتھا موتی رزق دی برکت دا چوتھا تعویذ سرکار دا فرمان ہے میرا جڑا غلام توجہ بھائیو میرا جڑا غلام اپنے رشتہ داراں تے سخاوت دے نال خرچ کرے گا تے لاوے گا ادھے رزق دے اندر کمی نہیں آئے گی آئے اگر رشتہ دار غریبن انہاں دی مدد کیتی جائے اگر قرضے تلے دب گئے انہاں دے قرضے دی رہائی دا انتظام کیتا جائے اگر انہاں دیاں دھیاں جوانن انہاں دے نکاح دا انتظام کیتا جائے میں بڑیاں لوگاں نو جاننا وا راول پنڈی اسلام آباد دے بڑھے تے ضعیف بندے جنہاں نے ساری زندگی فیکٹریاں دے اندر اوور ٹائم لا کے اپنیاں بچیاں نو جوان کیتا ہے پاپڑ ویچ کے تے آلوہاں تے پیازاں دیاں ریڑیاں لا کے اپنیاں دھیاں جوان ہویاں اج نکاح دا ویلا آیا تے اس بڑھے نے رشتہ داراں نو اس غرض نال بلایا کہ میرے رشتہ دار میری خوشی دے اندر آون گے تے خوش ہو کے جاون گے اللہ نہ کرے اودے گھر دا سالن کم ہو جائے نان کم ہو جاون میں رشتہ داراں نو تاڑیاں ماردیاں ویکھیا ہے ہسدیاں ویکھیا ہے بڑیاں پڑکا ماردا سی اپنی بچی دی شادی تے لوکاں دا کھانا پورا نہیں کر سکیا اوے شریک دا معنی ہے غم وچ شریک دا معنی ہے صدمے وچ شریک دا معنی ہے دکھ وچ شریک اے کیڑا بد نصیب شریک ہے جڑا اوکھے ویلے تاڑیاں پیا ماردا ہے اوے میں اے نہ کہندا میلاد نہ بناؤ میں اے نہ کہندا جھنڈے نہ لاؤ میں اے نہ کہندا گلیاں چونے نہ پاؤ میں اے نہ کہندا سرکار دا نالین اپنے سینے تے نہ لاؤ اے محبت دیاں نشانیاں نے ضرور کرو لیکن جو ہی ربیع الاول دا چند چڑھے اپنی قدرت دے مطابق ایک راشن دا پیک جدے بھی تھوڑا جہا آٹا چینی پتی جتے بھیجیا جا رہے ہیں اگر بچے بھی رہنے 2-4 کھلونے بھی پا دیو تے پیک کر کے اتے لکھو جشن عید میلاد النبی مبارک اپنے رشتہ دار نو بھیجو مدینے والا نبی راضی ہو جائے میں نے جب سے حضور کا ایک فرمان پڑھا ہے اس دن سے آج تک میرا سینہ ایسے ہو رہا ہے خدا کی قسم میں سوچ رہا ہوں یار ہم کہاں پہ کھڑے ہیں سنو سرکار دا فرمان سرکار فرماتے ہیں کہ میرے جس غلام نے صدقہ دیتا عام صدقہ دین والے دا صدقہ یا رد ہوئے گا تے یا قبول ہوئے گا 50-50 چانسن لیکن جس میرے نوکر نے سینے تے ہاتھ رکھ کے سنے حضور دا جملہ جس میرے نوکر نے اپنے غریب تے
नाराज रिश्तेदारां नूं सदका दिता, फिर सुनो, नाराज रिश्तेदारां नूं सदका दिता, जिहदे नाल उहदी बोल चाल कोई नहीं, जिस बंदे ने उहनूं सदका दिता, कयामत वाले दिन जितना मर्जी रश क्यों ना होवे, मैं जाना जन्नत जाने। रिस्क दे इजाफे दा पंजवां मोती, मजा आ रहा नहीं आ रहा? रिस्क दे इजाफे दा पंजवां दम ते तावीज़, सरकार दा फरमान है, मेरे जिस गुलाम दा रिस्क तंग हो जाए, कारोबार दे अंदर मंदी आ जाए, पढ़न तो बाद नौकरी ना मिले, मुलाजमत ना मिले, वो हर मगरिब दी नमाज तो बाद चिट्टी जही चादर ते अतर ला के ते बह जाए, ते अव्वल आखिर दरूद पढ़ के मदीने वाल मुंह करके 21 बारी सूरह कौसर पढ़ देवे, मैं जाना ते रिस्क जान। अगर हालात ज्यादा तंग हो जाएं तो हर नमाज के बाद यही अमल करे, मैं जाना मुलाजमत जाना। उच्ची बोलो जरा सुभान अल्लाह। हाय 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 हाय, अल्लाह करीम साडे रिस्क दे अंदर कमी ना आन देवे, आमीन बोलो। अल्लाह सानू नेकां दे संग लाए ते क़यामत वाले दिन नेकां दे नाल खड़ा फरमाए, और ओही अकीदा जड़ा अकीदा दाता अली दा, और ओही अकीदा जड़ा अकीदा मेरे अली दा, और ओही अकीदा जड़ा सालकाबाद वालेयां दा, ओही अकीदा जड़ा मोड़े वालेयां दा, गमकोल वालेयां दा, भंगाली वालेयां दा, पाकपतन वालेयां दा, गरीब नवाज मोइन अजमेरी दा, गौसे जली पीरा ने पीर दा अकीदा है। अल्लाह दी कसम है, और सुनियो मुबारक होवे, मेरे तुहाडे कोल ओही अकीदा है। अल्लाह हमें हुजूर की ताबेदारी की तौफीक दे, आमीन बोलो। जिन्हें मेरे भाइयों ने बज़म सजाई है, उन्हें बड़े मुहब्बत दे चाह नाल मेरे कोल टाइम लिया, मैं अज 2 गैब बयान कीते ते 4 गैब बकाया ने, किसी मौके ते मिले ते फिर बयान करांगे। अल्लाह इन्हां भाइयों दियां झोलियां नूं भर देवे। मियां साहब कहंदे ने सदा बहार इत्ते ही दिस भागे, ते कदे खज़ां आवे, रैन फैज़ हज़ारां दाई, हर भुखा फलका वे ईद मुबारक होसी, जिस दिन फेर मिला राजी हो, राज तो नहीं हो मेरे तक। सादा जा मेरा अंदाज है, खफे न हो, मुसाफिर आए सदा कर चले, सदा खुश रहो हम दुआ कर चले।